معافی مینوں منگنی چاہیے آگیا فاطمہ میں تیری کوئی بھی خواہش پوری نہیں کر سکیا کوئی بھی معاملہ نہیں کر سکیا سیدہ نے فرمایا اور میں پیارے علی مینوں لگدا ہے کہ میری آخری رات ہے تے آواز ماری اور میں بیٹا حسن آ جاؤ حسین آ جاؤ اور میں میری دھی زینب آ جاؤ ماں نوں بڑی فکر ہوندی ہے دھیاں دی کہ نانا کی بنے گا آگیا علی ایک وعدہ میرے نال کرو جدو کرو میری منجی چکی جائے تے میرے بالا نوں کندا نال لگ لگ رون نہ دیا دے انہاں نوں کلیاں لکنے نہ پہن دیا دے انہاں نوں کلیاں پہ کے رون نہ دیا دے علی وعدہ کرو انہاں نوں چھڑکیا دینا انہاں نوں ماریا دینا سیدہ نے کہنے پاک نوں بھی اپنے نال ہو اور میں آتی ہے کاش اگر میرے اللہ نوں منظور ہوندہ میں زندہ رہتی میں اپنی دین بڑے جاواں نال لے آندی اپنی دین بڑے لاڈا نال ڈول دی اپنی دین بڑے پیار دے نال ڈول دی تے جناب علی غور نال سنیا جے امام حسن نے ہاتھ دے اندر سیدہ فاطمہ نے سیدہ زینب دا ہاتھ پکڑایا اب سنو گے تو کلپ جاؤ گے تے زینب نے ہاتھ دے اندر فاطمہ نے حسین دا ہاتھ پکڑایا تے سیدہ زینب رو پیا آدیاں نے اماں جنا تھیا دیا ماما تر جان ابے لال لال دینے تے جنا دی ابے تر جان او دیا دے پوریاں تی بہ جاندیاں نے اماں بہنا دا دھیان تے ویر رکھ دینے تسی میرے ہاتھ دے اندر حسین دا ہاتھ پکڑا چلیا ایدی وجہ کی ہے سیدہ نے فرمایا بیٹی میں تینوں ہاتھ تاں پکڑا چلیا اے ہاتھ نہ ایتھے چھڈی تے نہ کربلا وچ چھڈی حسین اودوں کلا رہ جائے گا جدوں جوان علی اکبر بھی دے بنے گا مشہور علی اصغر بھی دے بنے گا اپنا ویر عباس بھی دے بنے گا اپنے بھانجے بھی دے بنے گا تے قاسم بھی دے بنے گا تے زینب اودوں ویر دا دھیان رکھی آکی حسین جی اما جان اور میں پترا دھیان نال کربلا دے ڈبے تے تو زینب نوں نہ چھڈی زینب تینوں نہیں چھڈے حضرت ایمن واقعہ ایمن حسن تے حسین نوں نانا جان دے روزے تے چھاڑا میرے ابے دے روزے تے جا کے چھوڑا مولا علی پاک کے نام میں کچھ رازوں نے وہ جگہ ہے میں دوستو آخری لفظاں کی طرف جا رہا سمجھو نشینا ادھر آئیے جڑے میرے حسنین کریمین اپنے نانا جان دے روزے سے گئے سیدہ فاطمہ تے مولا علی پاک کے کمرے دے اندر بیٹھے سیدہ نے اندر ہاتھ جوڑے آکھیا تسی منہ آکھو نہ کہ میں معافی دے چھڈی مولا علی پاک فرما لے کہ مینوں جوان تم ایک باری آخر کہ میں علی نوں معافی دے چھڈی حضرت سیدہ النساء نے فرمایا علی میں اپنا غسل آپ کر مینوں غسل نہ دینا حضرت اسماء بنت امیس نوں آواز ماری فرمایا میں سنیا حبشہ کے لوگ جڑے نے وہ چار پائی بڑے طریقے نال بناتے نے تے بے پردگی نہیں ہوندی تو میری چار پائی وہ نہیں بنایا جے چار پائی تے کھجوراں دے پتے لا کے تے انہوں جناب والی تابوت دی شکل بنا دتی جاندی ہے
تو فرمایا علی جناب علی سیدہ نے فرمایا آخری جملہ سیدہ دا آپ نے جناب علی فرمایا علی جدو میں ٹر جاواں تے میری قبر تے آندیاں جاندیاں رہنا علی ویکھنا متے مینوں کدھرے بھول نہ جانا کدھرے میری قبر نو چھوڑ نہ جانا علی میری قبر تے آندیاں جاندیاں رہنا اجے اتنی گل ہوئی تے پر آواز پئی آندی ہے امی جان امی جان اما جان سیدہ نے فرمایا علی دروازہ کھول دے میرے حسن تے حسین آ گئے نے میرے میرے دروازہ کھولیا شہزادے تمہیں ماں دے پیراں دے نال چمٹ گئے سیدہ نے فرمایا میں پترو تھانوں کیویں پتہ لگے کہ میں ٹر چلی ہاں آکھیا اماں اسی نانا جان دے روضے تے ساڈی اکھ لگی ہے کہ ابراہیم علیہ السلام دی زیارت ہوئی ہے انہاں کیا شہزادیو اٹھو ماں نبی جاندی تے آخری بار جا کے ماں دا دیدار کر لو آخری بار اپنی ماں دی زیارت کر لو حسین ماں دے چہرے دے سامنے آ کے بیٹھ گیا ایل کر کے ہاتھ جوڑے تے آکھیا اے ماں جاندی وار ایک بار پتر آکھ جا تو ٹر گیا کسے مطلب پتر نہیں آکھنا کسے لال کیا کے آواز نہیں مارنی کسے پتر کیا کے آواز نہیں مارنی سیدہ نے علی کر کے باواں کھولیاں حسن نو بھی نال لایا حسین نو بھی جناب علی نال لایا سیدہ نے کلمہ پڑھیا اپنے پتراں دا آخری وار منہ چومیا سیدہ دی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون سیدہ زینب تالیاں اپنی ماں نال چمٹ گیا آکھیا اماں جاندی واری پتراں نو پتر آ گئی ہے دھی نو دھی آکھنا یاد نہیں رہا میرے سر تے ہاتھ رکھنا یاد نہیں رہا مینوں پیار دینا یاد نہیں رہا مولا علی اٹھے سیدہ زینب دے سر تے ہاتھ رکھیا اپنی دھی نو اپنے نال لایا رات دی وقت پھر جدو سیدہ دا جنازہ اٹھیا رات دی تاریکی میں فرمایا علی میرا جنازہ رات نو اٹھانا میرے جنازے کو رات نو لے کے چلنا تاکہ میں نہیں چاہتی کہ کسی غیر کی میرے جنازے دی چارپائی میں بھی نظر پہ جائے حضرات دین اکرام سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ کا جنازہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پڑھایا اور جناب والی مولا علی پاک نو